ایسے ایسے یہود اور نصاریٰ نے اپنے ایجنٹ چھوڑے۔ اب یقین کرو، جیہڑے رسول اللہ سرکار دے دین دے اندر تشکیک پیدا کر رہے۔ ایہہ روزے کتھے لکھے نیں؟ ایہہ روزے کتھے لکھے نیں؟ ایہہ نماز کتھے فرض ہوئی اے؟ اس نوں کہندے نیں الحاد، فتنہ الحاد۔ تہانوں آؤن والے زمانے وچ میرا ایہہ جملہ یاد رکھنا، پتہ نہیں میں زندہ ہونا اے یا نہیں۔ فتنہ الحاد آؤن والے وقت دا اسلام واسطے سب توں بڑا فتنہ ثابت ہووے گا۔ الحاد کیا ہوندا؟ بے دینی۔ لوگ سوال اٹھان گے کہ تہاڈا اللہ نظر کیوں نہیں آؤندا؟ تہاڈا نبی زندہ اے، تسیں اوہدے نال کال ملاؤ، گل کرو۔ لوگ دین دے بارے تہاڈے ذہن وچ شکوک و شبہات پیدا کرن گے، ملحد سوال ایسے کرے گا۔ تو ایسے وقت وچ آپ دا دین دی اساس نال جڑنا، یعنی مسجد اور مدرسہ اور علماء نال جڑنا، یہ بہت ضروری ہو گیا۔ عزیزان محترم، فتنہ الحاد کالجز اور یونیورسٹیز دے اندر بالکل پھیلایا جا چکیا اے، پھیل چکیا اے۔ تہاڈے تک اجے نہیں پہنچیا، مگر نیٹ تے ایہدے بارے بہت سارے سکالر موجود نیں جیہڑے اس نوں آہستہ آہستہ مٹھا مٹھا زہر کر کے پروموٹ کردے نیں اور لوگاں دے ذہناں وچ شکوک و شبہات پیدا کر رہے نیں۔ ایہہ ہے فتنہ الحاد، بے دینی۔ اور لوگاں دے پورا قرآن پڑھ کے تے قرآن پاک تے اعتراض کرنا کہ قرآن چ ایہہ کیوں لکھیا اے، قرآن چ ایہہ کیوں لکھیا اے، ایہہ کہانی بیان ہوئی اے۔ تسی اجے لگے پھردے ہو حدیث تے۔ حدیث بابیاں دیاں کتاباں چ کہانیاں نیں، حدیث چ کہانیاں نیں۔ تسی انتظار کرو، اگلا سٹیپ ایہہ لوگ آکھن گے قرآن وی کہانی اے۔ ایسے وقت دے اندر آپ دا علماء نال جڑنا ضروری ہو۔ مولوی سنی اے نا، اوہ اس توں نہیں کہندا بئی قرآن کہانی اے۔ مولوی مسلمان اے، لیکن جو غیر مسلم اے، اوہ تے آکھے گا قرآن وی کہانی اے۔ غیر مسلم تے تہانوں آکھے گا قرآن وی کہانی اے، کہ جو حدیث کہانی اے تے قرآن کیوں کہانی اے؟ لہذا اس زمانے دے اندر تہاڈا علماء نال اور مسجد اور مدرسہ نال اپنے آپ نوں جوڑ لینا تہاڈے واسطے فائدے دا باعث ہووے گا۔